Islamic Research Center. الحمد لله الواحد الأحد الفرد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. کعبے نوان سجایا میرے محمد نے. کعبے نوان سجایا میرے محمد نے. دکھیاں نوں گل نال لایا میرے محمد نے. اچے میرے آقا دیاں اچے میرے آقا دیاں باتاں اچیاں شب معراج ملاقاتاں اچیاں. اچے میرے آقا دیاں باتاں اچیاں شب معراج ملاقاتاں اچیاں. واہ کیا رتبہ پایا میرے محمد نے. دکھیاں نوں گل نال لایا میرے محمد نے. درختاں وی آپ نوں سلام کیتے نے جانور چل کے کلام کیتے نے. روڑاں نوں کلمہ پڑھایا پتھراں نوں کلمہ پڑھایا میرے محمد نے. دکھیاں نوں گل نال لایا میرے محمد نے. دھیاں نمانیاں نوں مار دیندے سن زندہ زمین دے وچ گاڑ دیندے سن. دھیاں دا مان ودایا دھیاں نوں آن بچایا میرے محمد نے. دکھیاں نوں گل نال لایا میرے محمد نے. صلی اللہ علیہ وسلم. مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد
میرے محترم بھائیوں، دوستوں، بزرگوں، جتھے تک میری آواز جا رہی ہے، میری گفتگو نو سننے والی میری معززات، مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا۔ سب تو پہلے میں اپنے مالک و خالق اللہ رب العالمین دا انتہائی زیادہ شکر گزار ہاں کہ جس اللہ احکم الحاکمین نے اپنی توفیق خاص نہ میں نہ چیز انسان نو وعدہ وفا کرن دی توفیق عطا فرمائی۔ اپنے ان احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنان واسطے حاضری دا موقع دیتا ہے۔ میری مراد اس مسجد دی انتظامیہ، معاونین، منتظمین، احباب جماعت، بالخصوص اس مسجد دے امام و خطیب اور محترم بھائی محمد یوسف خان صاحب، اللہ تعالیٰ انہاں دی محنت محبت اپنی بارگاہ عالیت قبول فرما لے۔ محترم شیخ قاری شہباز صاحب حفظہ اللہ، برادرم محترم بھائی مبلغ اسلام مولانا ثاقب ربانی صاحب حفظہ اللہ، اسی جتنے احباب اللہ تعالیٰ دی رضا و رحمت واسطے اللہ دے گھر تشریف فرما ہو، اللہ تعالیٰ تہاڈا ساریاں دا آنا قبول فرما لے۔ جتنے علماء تشریف لے آئے نے اللہ تعالیٰ تہاڈا آنا بالخصوص قبول فرمائے۔ حضرات محترم، میں ہاں سب تو پہلے ملک پاکستان واسطے کہ اللہ تعالیٰ ساڈے ملک دے حالات نوں بہتر فرمائے، جڑے مسائل بنے نے اللہ تعالیٰ حل کر دے، آسانیاں پیدا کر دے۔ اور یہ مسجد بڑی خوبصورت، بڑی پیاری، اللہ تعالیٰ اس مسجد نو رہندی دنیا تک آباد فرمائے اور اپنے اس گھر نو ذرا وسیع فرما دے۔ اللہ دا گھر ذرا وڈا ہونا جدا کھلا ہوئے۔ جنہاں بزرگاں نے اس مسجد واسطے محنت کوشش کی تھی، اللہ تعالیٰ اس اپنے گھر نو انہاں واسطے صدقہ جاریہ بنا دے۔ بھائی یوسف صاحب دے والد محترم دیاں بڑیاں محنتاں اللہ قبول فرما لے، اللہ انہاں دے والدین نو صحت والی لمبی زندگی عطا فرمائے، اور اللہ تعالیٰ اس بھائی نو اور بھائی ثاقب ربانی صاحب نو نیک صالح اولاد بھی عطا فرمائے، نیک بیٹے عطا کرے۔ محترم بھائیوں، اللہ تعالیٰ نے نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نو جو کچھ بھی عطا کیتا وہ بڑا ہی اعلیٰ عطا کیتا ہے، بڑا منفرد، بڑا بے مثل اور بے مثال عطا کیتا ہے۔ جو بھی عطا کیتا ہے بڑا اعلیٰ عطا کیتا ہے۔ آپ دے اصحاب بھی اعلیٰ، آپ دی ازواج بھی اعلیٰ، آپ دی بنات بھی اعلیٰ، صحابیات بھی اعلیٰ، آپ دا خاندان بھی اعلیٰ، آپ دا شہر مکہ بھی اعلیٰ، مدینہ بھی اعلیٰ، سونے دا سونا سینہ بھی اعلیٰ، تے پاک نبی دا مبارک پسینہ بھی بڑا اعلیٰ ہے۔ اللہ تعالیٰ نے آپ نو جو عطا کیتا ہے وہ اعلیٰ عطا کیتا ہے۔ جس طرح آپ دا خاندان بڑا اعلیٰ ہے، آپ دا مقام بڑا اعلیٰ ہے، آپ دا شان بڑا اعلیٰ ہے، اسی طرح سونے کملی والے دا نام بھی بڑا اعلیٰ ہے۔ اللہ تعالیٰ نے آپ نو نام ہی بڑے پیارے پیارے سونے سونے عطا کیتے۔ صحیح بخاری دی ایک حدیث میں تو آج سنانی ہے۔ محبوب فرماندے نے لی خمسۃ اسماء انا محمد صلی اللہ علیہ وسلم، انا احمد صلی اللہ علیہ وسلم، وانا الماحی الذی یمحو اللہ بی الکفر، وانا الحاشر الذی یحشر الناس علی قدمی، وانا العاقب الذی لیس بعدہ نبی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اس حدیث مبارکہ چنا اپنے 5 ناماں دا ذکر کیتا ہے۔ بس یہ میں تھوڑے جے معنی مفہوم تانوں سمجھانے نے تے اپنی بات ختم کراں گا۔ گل ذہن وچ رکھو، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے 2 نام ذاتی نام نے، 2 آپ دے نام ذاتی نام نے۔ ایک آپ دا ذاتی نام ہے محمد صلی اللہ علیہ وسلم، دوسرا آپ دا ذاتی نام ہے احمد صلی اللہ علیہ وسلم۔ اے 2 ذاتی نام نے۔ باقی آپ دے کئی ایک نام صفاتی نے، کچھ قرآن مجید وچ موجود نے، کچھ احادیث دے اندر موجود نے۔
سارے ہی نام بڑے سونے اور بڑے پیارے نے. آؤ ذرا توجہ فرماؤ اللہ دے قرآن تے غور کرو. اللہ رب العالمین نے اعلان فرمایا خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے. اللہ رب العالمین فرماندے نے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین. اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا. اللہ رب العالمین فرماندے نے دنیا کائنات دے لوگو میرے پیغمبر دے نامی اسم گرامی دا تذکرہ مولا کریم نے قرآن پاک اندر کیتا. دنیا اندر تسی بڑے بڑے لیڈر ویکھے ہونگے, بڑے بڑے وزیر ویکھے ہونگے, بڑے بڑے پیر ویکھے ہونگے. انہاں دے تذکرے تانوں لبن گے نوائے وقت اخبار اندر. انہاں دیاں گلاں تانوں لبن گیاں دنیا دے ڈائجسٹ دے اندر. مگر میں قربان جاواں میرے پیغمبر دا تذکرہ خیر, میرے نبی دا ذکر خیر, میرے نبی دے سونے سونے ناماں دا تذکرہ تانوں اللہ دے قرآن وچ لبے گا, اللہ رب العالمین دے کلام وچ لبے گا. توجہ کریا جے, غور کریا جے. اللہ تعالیٰ نے میرے کریم آقا دے سونے سونے ناماں دا تذکرہ قرآن پاک وچ کیتا ہے تے بڑے محبت دے انداز نال کیتا ہے, بڑے پیار دے انداز نال کیتا ہے. محبت دا انداز ذرا ویکھیا جے. اللہ اکبر میں آغاز دسے ہے نبی پاک دے دو نام ذاتی نام نے اور بڑے سونے بڑے اچھے نام نے دونوں. مگر اللہ تعالیٰ دے پیار دا انداز وے تسی پورے قرآن دا مطالعہ کر کے ویکھو, پورے قرآن دی ایک آیت نو ایک ایک آیت نو پڑھ کے ویکھ لو. تانوں پورے قرآن اندر اللہ اکبر ایک مقام بھی ایسا نہیں لبے گا جتھے اللہ تعالیٰ نے میرے نبی نو میرے نبی دے ذاتی نام تو مخاطب کیتا ہوئے. یعنی اللہ نے کتے نہیں آکھیا یا محمد صلی اللہ علیہ وسلم, اللہ نے کتے نہیں آکھیا یا احمد صلی اللہ علیہ وسلم. نہیں, اللہ تعالیٰ نے جدوں ہی میرے نبی نو مخاطب کیتا ایک وکھرے نام دے نال وکھری صفت دے نال مخاطب کیتا. اے محبت دی گل ہے, اے پیار دی گل ہے. جویں تسی میرے سامنے سارے ماشاءاللہ اکثریت نال اولاداں والے بیٹھے ہو, والدین والے بیٹھے ہو, ماں دے پیار نو تسی چنگی طرح جان دے جے. اللہ تعالیٰ نے کسی عورت نو بیٹا عطا کیتا تے ماں نے بڑے چاواں نال بڑی محبت نال اپنے بیٹے دا نام عبداللہ رکھیا, اپنے بیٹے دا نام عبدالرحمن رکھیا. ہن ماں جدوں اپنے بیٹے نو اپنے قریب بلاندی ہے, گھر دے سینے وچ بچہ کھیل رہا ہے, اپنے پتر نو بلا رہی ہے میرا بیٹا آنا ذرا میرے قریب آ. ہن ماں دے علم اندر ہے میرے بیٹے دا نام عبداللہ ہے, ماں دے علم اندر ہے میرے بیٹے دا نام عبدالرحمن ہے. مگر ماں جدوں پتر نو بلاندی ہے عبداللہ کہہ کے نہیں بلاندی, عبدالرحمن کہہ کے نہیں بلاندی, بلکہ ماں کہندی میرا سونا پتر ہے میرے قریب آ جا, میرا چن ورگا بیٹا میرے قریب آ جا, میرا ہیریاں ورگا لال میرا شہزادہ پتر میرے قریب آ جا. انجی محبت اندر آکے جویں ماں نام بدل دی پئی ہے, محبت اندر آکے عقیدت اندر آکے جملے علیحدہ علیحدہ ماں بول دیے. انجی اللہ تعالیٰ میرے پیغمبر نو جدوں مخاطب کر دے نے ادوں بڑے بڑے سونے سونے پیاریاں پیاریاں مٹھیاں مٹھیاں ناماں نال مخاطب کر دے نے. اے ویکھیا جے ذرا توجہ کریا جے, نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے وجود اطہر تے ایک چادر اوڑی. اللہ فرماندے نے یا ایوہ المزمل, میرے سونیا چادر اڑن والیا, میرے پیغمبر نے اپنے وجود تے کمبل اوڑیا. اللہ فرماندے نے یا ایوہ المزمل
مدثر میرے سونیا کمبل اڑن والیا کتے اللہ فرماتے نے انا ارسلناک شاہدا شاہدا و مبشرا و نذیرا و داعیا الی اللہ بإذنہ و سراجا منیرا کتے اللہ فرماتے نے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما انتم علیہ ما انتم علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم اللہ رب العالمین میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نو بڑے سونے سونے پیارے پیارے نامن مخاطب کر رہے نے کتے میرے نبی نو مزمل آکیا کتے مدثر آکیا کتے میرے نبی نو شاہد آکیا کتے مبشر آکیا کتے نذیر آکیا کتے داعی الاللہ آکیا کتے سراج منیر آکیا کتے میرے نبی نو عزیز آکیا کتے حریص آکیا کتے رؤوف آکیا کتے رحیم آکیا بڑے سونے سونے نام میرے پیغمبر دے توجہ کریا جی حضرات محترم جی میں پوری کائنات دے لوگاں وچوں اللہ اکبر چون کے میرے پیغمبر دی ذات دا تاجدار ختم نبوت بنان واسطے اللہ نے میرے نبی دا انتخاب کیتا انجی اللہ نے پوری دنیا دے نامہ میں چون کے میرے پیغمبر دے سونے نام دا انتخاب کیتا آپ دا شان بھی بڑا اللہ آپ دا نام بھی بڑا اللہ سارے نبی شان والے پر وکھرا شان کملی والے دا سارے نبیان دے نام سونے پر وکھرا نام میرے محبوب پیغمبر دا اگر تسی توجہ کرو نہ سرگودے دے باسیو تے میں توڑے سینے ٹھارا گال سنا کے اے سب نام پیارے نبیان دے سب نام پیارے نبیان دے ہے وکھرا نام محمد دا صلی اللہ علیہ وسلم اے سونڈڑا پائی کی تھے بلا باجی یہ تھوڑی بیس کٹاؤ گڑا میرا کھچ رہے تھوڑا شور کٹاؤ تھوڑی سادہ آواز تھوڑی بھی کو دے دو بیس بھی کٹا دو ہے وکھرا شان محمد دا سب نام پیارے نبیان دے ہے وکھرا نام محمد دا اللہ دے بعد زمانے وچ ہے چرچایام محمد دا سب نام پیارے نبیان دے ہے وکھرا نام محمد دا ہے وکھرا نام محمد دا محبوب نے اعلان کیتا صدیق نے سب قربان کیتا صدیق نے سب قربان کیتا وار کے تنے دیاں لیرامی وار کے تنے دیاں لیرامی کیتا خوب اکرام محمد دا سب نام پیارے نبیان دے ہے وکھرا نام محمد دا مارا تے مارا کھا کے بھی بلال تے چپ نہیں رہندا سی بلال تے چپ نہیں رہندا سی تن جھلس گیا لاوے پھر بھی تن جھلس گیا لاوے پھر بھی نعرہ سریام محمد دا سب نام پیارے نبیان دے ہے وکھرا نام محمد دا ہے وکھرا نام محمد دا سنگ دل بھی کول جیا جاندے مکھ تک لیندے دل دے باندے مکھ تک لیندے دل دے باندے
کافر بھی رات نو چھپ چھپ کے دشمن بھی رات نو لک لک کے آ سنین قرآن محمد دا سب نام پیارے نبیاں دے ہے وکرا نام محمد دا صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر دے بڑے پیارے پیارے نام سونے سونے نام آقا فرماندے نے لی خمسۃ اسماء فرمایا لوگو میرے 5 نام نے 5 نام پہلا نام میرے کریم آقا دا آقا فرماندے نے انا محمد صلی اللہ علیہ وسلم ایک میرا نام محمد ہے صلی اللہ علیہ وسلم بڑا میرے نبی دا نام ہے اس نام دا تذکرہ مولا کریم نے قرآن پاک کیتا ہے 4 مقامات دے میرے نبی دے اس نام دا ذکر آیا اللہ فرماندے نے وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل اللہ دے قرآن دا دوسرا مقام اللہ فرماندے نے والذین آمنوا وعملوا الصالحات وآمنوا بما نزل على محمد وهو الحق من ربهم اللہ دے قرآن دا تیسرا مقام اللہ فرماتے نے محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکان سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل اللہ دے قرآن دا چوتھا مقام اللہ فرماندے نے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین اللہ رب العالمین میرے محبوب پیغمبر دے سونے سونے نام دا تذکرہ کر رہے نے اے نام نبی پاک دا آپ دے دادا محترم اور آپ دی والدہ ماجدہ نے رکھے آئے اللہ اکبر ذات محترم میں نہ ہونا نہیں رکھیا اے میرے رب نے رکھایا ہے کیونکہ اس نام نو اللہ نے میرے نبی واسطے محفوظ رکھیا ہویا سی میرے نبی دی آمد تو پہلا کسی دے حصے چے نام نہیں آیا میرے نبی دا نام رکھیا گیا اور مکے دے جڑے چودھری وڈیرے نے وہ آگے 7ویں دن دعوت کھان واسطے تے سردار عبدالمطلب نو کہندے نے سردار تینوں مبارک ہون اللہ نے تیرے مرحوم بیٹے دی نشانی تینوں عطا کی دیئے اللہ اکبر دسنا اس پوتے دا نام کی رکھے آئی اپنے پوتے دا نام تے جدوں دادا جی نے دسیا میں نام رکھے ہے محمد صلی اللہ علیہ وسلم تے مشرکین مکہ بول پہ کہن لگے یار بڑا عجیب جا نام رکھ لئی بڑا اوکھا جا نام رکھ لئی ساڑھے تے نزدیک بڑا اوکھا جا نام ہے کئی بندے حسد دے مارے ہوندے نے وہ عربی دان سنوں سمجھ آ گئی یہ تے نام ایڈا پیارا ہے جڑا بولے گا تعریفاں کرن لگ جائے گا جڑا بولے گا صفتاں بیان کرن لگ جائے گا حسد کہندے نے نہیں یار تو عبدالعزیٰ رکھنا سی عبدالمناف رکھنا سی ایک جڑا نام رکھ رہی تے دادا جی نے سنیا نا اینا سارے نو اندر بلا لیا این کر کے نبی پاک نو چک کے لے کے آئے گودی اندر تے فرمان لگے ہو مکے آڑے ہو ایک نظری پہلے میرے پوتے نو تاک لو پہلے ویکھ لو پھر فیصلہ کرو میں نام ٹھیک رکھیا یا غلط رکھیا اللہ اکبر میرے نبی دا نام رکھیا گیا ہے بڑا پیارا سونا بابا جی سعید الفت رحمت اللہ علیہ دی یاد آئی فیصلہ باب دا اللہ دا ولی بڑی پیاری ترجمانی کی تھی اس موقع دی فرمان دے نبی جی تے چاچے تے باپ تے تائے
محمد جا 7 دن دے ہوئے تے آئے کٹھے ہو کے دعوت تے بیندے نے سارے نبی جی دے دادے نو کہندے نے سارے عبداللہ دی بن کے نشانی جو آیا ہے کی نام بچے دا رکھیا رکھایا دادے نے سن کے تے اگوں سنایا میں پوتے دا نام ہے محمد رکھایا محمد جا سنیا تے پہ گئے ککارے نبی جی دے دادے نو کہندے نے سارے محمد تے اینا انوکھا جے آئے ساڑھے تے نزدیک اوکھا جے آئے دادے نے سنیا تے اندر بلائے نبی جی نو چک کے گودی لے کے آئے او مکے والے ہو ذرا اکھیاں تے چکو میرے سونے پوتے دا مکھڑا تے تکو جنوں تک تک کے نہیں رج دیاں اکھاں میں نام اس دا کیوں نہ محمد ہی رکھا صلی اللہ علیہ وآلہ وسلم میرے نبی دا بڑا پیارا نام ہے آقا فرماندے میرا نام ہے محمد صلی اللہ علیہ وسلم بڑا سونا نام اس نام دا معنی پتہ ہے کیے تعریف کیا گیا جدیاں تعریفاں ہی ہوندیاں رہن میرے نبی دا نا ایڈا اچا سچا تے پیارا تے مٹھا میرے نبی دا نا جدیاں اپنے بھی تعریفاں کرن جدیاں بیگانے بھی تعریفاں کرن جدیاں یار بھی تعریفاں کرن جدیاں غیار بھی تعریفاں کرن جدیاں سجن بھی تعریفاں کرن جدیاں دشمن بھی تعریفاں کرن شرق والیاں دی زبان تے جدیاں تعریفاں عرب والیاں دی زبان تے جدیاں تعریفاں شمال و جنوب اندر جدیاں تعریفاں زمین والے جدیاں تعریفاں کرن آسمان والے جدیاں تعریفاں کرن ہواواں والے فضاواں والے خشکی تے رہن والے تری تے رہن والے میرے نبی دا نام ایڈا پیارا ہے جدیاں تعریفاں سارا جگ کردا ہے سونا عرشاں دا رب کردا ہے ایڈا میرے پیغمبر دا پیارا مشرکین مکہ جڑے سن نا او بہ گئے پنچایت لا کے کہن لگے یار بڑی عجیب گل ہے ایک پاسے تے مخالفت کرنے ہیں بھی انج کردہ ہے تے انج کردہ ہے تے نال کہنے ہیں بھی محمد انج کردہ ہے صلی اللہ علیہ وسلم تے نال ہی نال لے کے تسی تعریفاں کرن لگ جاندے ایک ہی ہویا بھئی یا مخالفت کرو تے یا تعریفاں کرو یا دشمنی نبھا لو تے یا پھر دے قصیدے پڑھیا کرو ایک ہی ہے دشمنیاں بھی لئی جاندے ہو تے تعریفاں بھی کری جاندے ہو شیطان نے انہوں نے دیتا مشورہ انہیں کہ انج کرو تسی نام بدل چھڈو انہوں نے کی کیتا انہاں جناب رال میل کے نام بدل دیتا معاذ اللہ استغفر اللہ نبی پاک دا نام انہاں رکھ دیتا مزمم کہن لگ پہ اج تو بعد اخی اسی محمد نہیں کہنا صلی اللہ علیہ وسلم اسی مزمم کمانگے جدوں گل ہونی ہے کہ مزمم انج کردا ہے مزمم انج کردا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ نو پتہ چلیا ایک میرے نبی دے یار نے سنیا نا تے نبی پاک کول چلے گئے جا کے کہندے سنیا محبوبہ اللہ دے نبی پتہ جے مشرکین مکہ جڑے نے او کڑیاں خباستاں پہ کردے نے کی ہویا سنیا میں تے سن کے پریشان ہو گیا وا او کہندے نے مزمم انج کردا ہے او ظالم تہاڈا نام ہی بدلی پھردے نے نام وگاڑ کے لیندے نے آندے نے مزمم نے انج کیتا مزمم نے دعویٰ کیتا آئے قربان جاواں سونے نبی دیاں حکمتاں تو نبی پاک دی بصیرت تو صدقے جاواں سوچاں تے فکراں تو صدقے جاواں آقا فرماندے نے صحابیہ تو پریشان ہے خوش ہو جائے اس گل تے کائنات دے رب دا فضل ہویا ہے اللہ تعالی نے سانو اللہ اکبر اتنا شام دیتا ہے انہاں ظالماں دی زبان تو ساڈا نام انجی بچا لیا ہے او کسے مزمم نو برا کہندے نے تے مینوں رب نے محمد بنایا ہے صلی اللہ علیہ وسلم کئی جان میں مزمم ہے ہی نہیں بندہ کسی دی گل دین تے سوار ہی نہ کرے سانو کو بندہ آ کے کہہ دے تینوں انج کیا تے اسی انہوں لتاں نہ توڑ دیاں مینوں انج کیا مینوں جاندا نہیں شاید بھی اسی تینوں نہ جان دے اسی تے جاننے ہیں بھی تو انسان ہے کسی انسان دا ہی پتر ہے تے اللہ دا بنایا بندہ ہے جے توں کو ہور مخلوق ہے تے پھر تا تو اپنی پہچان کرا سانو بھی میں کوئی اداں دا درندہ ہواں بھی تسی مینوں جان دے ہی نہیں اسی تے جاننے انسان
نکی جی گل ہوئے گی لڑائیاں تے قتل و غارت تے دنگا فساد، او نہیں بھائی، رولے مکایا کرو، لڑائیاں ختم کریا کرو۔ اسی نکی جی گل لوکاں دی سن کے نہ تحقیق کیتی تے پہ گئے لڑائی تے جناب بندے مار چھٹے، نہیں۔ نبی ہائے سونے نبی دی حکمت تو صدقے جائی، حالہ نبی پاک نو پتہ ہے بھی وہ مینوں ہی کہندے نے، آپ تے علم میں چے بات، پر آپ نے 2 جملے بول کے صحابی دی ٹینشن ہی مکا چھڑی۔ فرمایا تو کیوں پریشان ہے؟ او مزمم نو برا کہندے نے تے میں مزمم ہے ہی نہیں، گل ہی ختم کرتی، لو بھی تسی کہی جاؤ بھائی۔ وہ میں نے یاد آیا ساڑھے استاد محترم قاری عبدالرزاق طاہر صاحب حفظہ اللہ فرماندے نے جامعہ محمدیہ اکاڑے پڑھ دے سی تے مولانا لکھوی رحمت اللہ علیہ نا این 4 پائی تے لیٹے ہوئے نے تے ایک بچہ دوڑیا انہیں کہا استاد جی فلانے مولوی تانوں بڑیاں گالاں دتیاں، بڑیاں ہی گالاں دتیاں۔ استاد جی اٹھ کے بہ کے نا ہسن لگ پے، مسکران لگ، وہ آندا استاد جی عجیب گل تسی ہسی جاندے ہو، انہیں گالاں دتیاں تے مولانا کہن لگے ہسدا اس گل تے پیا انہیں دتیاں تے میں لئیاں ہی کوئی نہیں، انہیں گالاں دتیاں نے تے میں لئیاں ہی کوئی نہیں، بھی کڈی جاوے جدوں میں لئیاں ہی نہیں تے مینوں کی، جدوں اسی اپنے تے لواں گے گل تے پھر ہی سانوں ہے نا جی، لو ہی نہ اپنے تے، دفعہ ہوئے کہی جاوے، اپنی زبان نال کہہ رہے ہیں نا۔ فرمایا میں مزمم ہے ہی نہیں، کہی جان۔ امیر المومنین عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ اللہ دے گھر بیت اللہ دا طواف کر رہے ہیں، اسی تے نکی جی گل ہو جائے ساری زندگی سکے پراواں نال سلام لینا چھڑ جانے ہاں۔ وقت دا حکمران ہے، طواف کر رہے ہیں، ایک بندے دے پیر آ گئے، انہوں نہیں پتا بھی یہ وقت دا حکمران ہے، وہ پیچھے موڑ کے کہندا تو انا ہے؟ کیا فرماندے نہیں بھئی میں انا نہیں، اگے ٹور پہ طواف کرنے لگ گیا، شرطیاں نے پڑھیا انہوں ماریاں چپیڑاں، تو بدتمیزی کرنا ہے وقت دے خلیفہ نال، واپس مڑ کے او کیوں مار دیو؟ امیر المومنین نے تانوں کیا ہے بھی بدتمیزی کی تھی؟ کہندے کی کیا ہے؟ کہندے انہیں تانوں انا نہیں کیا؟ کہنے لگے پھر کی؟ انہیں پوچھیا بھی تو انا ہے تے میں دسیا میں نہیں انا، روڑا تو مک گیا ہے، ایویں لڑی جاندے ہو ماری جاندے ہو بیچارے نوں، انہیں پوچھیا تے میں دس دیتا، یہ دے کیڑی حرج والی گل، میں دسیا پائی۔ محبوب فرماندے نے سانوں کا دی پریشانی، میں مزمم ہے ہی نہیں۔ ہائے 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 کیا پیارا میرے پیغمبر دے خیالات تے کیسی میرے پیغمبر دی حکمت دنائیے۔ اللہ اکبر حضرات محترم، اگر بندہ ذہن تے سوار کردہ جائے بندہ کاری کچھ نہیں سکتا، اس واسطے رولے مکایا کرو، لڑائیاں پایا نہ کرو، لڑائیاں ختم کریا کرو، دنگا فساد نو فروغ نہیں دینا بلکہ صلح والانا ہے، اتفاق و اتحاد والانا ہے۔ دعا کرو اللہ تعالیٰ سانو اتفاق دی دولت نال مالا مال کرے، اتحاد دی دولت نال مالا مال کرے۔ اللہ اکبر۔ نبی پاک علیہ السلام نے فرمایا کوئی گل نہیں کہندے رہنو برا، اسی مزمم نہیں ہاں، میرے نبی دا نام بڑا پیارا ہے، بڑا سونا، اوہ کڈا سونا نام محمد دا، اس نام دیاں ریساں کونے کرے، کڈا سونا نام محمد دا، اس نام دیاں ریساں کونے کرے، اعزاز خلیمہ دائی دا جنوں ملیا محبوب خدائی دا، جنوں ملیا محبوب خدائی دا، او جدی گود چوالی کوثر دا، جدی گود چوالی کوثر دا، اس ماں دیاں ریساں کونے کرے۔ میرے پیغمبر دا نام بڑا پیارا ہے، جویں نام سونا ہے، جویں نام مٹھا ہے، جویں نام اچا ہے، جویں نام میرے نبی دا سچا ہے، ایویں اس نام دا ادب بھی کرنا ہے، اس نام دا احترام بھی کرنا ہے، اس نام دی قدر بھی کرنی ہے۔ سرگودے والے ہو پہلے نمبر تے پتہ ہے کی کرنا ہے، جدوں میرے نبی دا نام تواڈے سامنے آ جائے تے میرے نبی دا نام سن کے درود پڑھنا ہے، اور ضرور پڑھنا ہے، ضرور پڑھنا ہے۔ جان دیو جیڑا بندہ نبی
پاک علیہ السلام دا نام سن کے درود نہ پڑھے وہ بندہ بڑا بڑا بخیل بندہ ہے. جڑا جان بوجھ کے میرے نبی دا نام سن کے درود نہ پڑھے وہ بڑا بڑا لعنتی بندہ ہے, بڑا بڑا کمینہ بندہ ہے. لہذا بخیل نہیں بننا, سخی بننا ہے. حضور دا نام نامی اس میں گرامی آئے تے درود دی چھال لانی چاہیے. جناب محمد صلی اللہ علیہ وسلم. حضرات میرے نبی دا نام سن کے درود, آج تک تسی سنیا ہونا ہے بھی یہ وہابی لوگ نے درود دے اونجی منکر نے, اے درود پڑھ دے ہی کوئی نہیں. میں اپنے علماء دی موجودگی کہہ رہا بھائی پڑھیا کرو. جڑا نہ پڑھے وہ تے بخیل ہوندا ہے. پڑھیا کرو درود پر کڑیا نہ کرو. اے گل جے سمجھن والی. درود پڑھنا ہے, کڑنا نہیں. پڑھنا وہ ہے جڑا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے سکھایا ہے, اپنی مرضی دا نہیں. جدوں یہ آیت نازل ہوئی نا, یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما, ایمان آلیو میرے پیغمبر تے درود و سلام پڑھو. حضرات محترم صحابہ جڑے سن وہ آئے نبی پاک کول. ایمانداری نال دسو صحابہ عربی ہے سن کہ نہیں سن؟ تے صحابہ نبی پاک نال ساڈے تو بہت ہی محبت کردے سی کہ نہیں کردے؟ ساڈے نالوں اچھی عربی بول سکدے سن, ساڈے نالوں بہت ہی محبت انہاں دے سینے سی. اگر وہ چاہتے تے مرضی دے بڑے سونے سونے درود بناندے, بڑے پیارے پیارے. ساڈے وہم و گمان وچ ہی نہیں, جڈے جڈے سونے انہاں بنانے سن محبوب دی تعریف وچ درود, پر انہاں کولوں بنایا نہیں. وہ نبی پاک کول چلے گئے. سونے یہ تے پتہ ہے بھی تواڈے کول آنے ہاں تے تانوں سلام بلانے ہاں, یہ دسو بھی اللہ کہندا درود پڑھنا ہے تے پڑھنا کیدا ہے؟ چونکہ صحابہ جان دینے یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول ولا تبتلوا اعمالکم. اللہ دے نبی دی اطاعت وچ نہیں جاتے وگرنہ مال ضائع ہو جان گے. صحابہ نے پوچھیا تے میرے نبی نے دسیا اللہم صلی علی محمد وعلی آل محمد. درود پڑھنا ہے میرے نبی دی ذات تے درود پڑھنا ہے اور سرور پڑھنا ہے, مگر مسنون پڑھنا ہے. توجہ کریا جے, غور کریا جے. درود پڑھیا کر, درود دے بڑے فائدے نے. آقا فرماندے نے جڑا بندہ اخلاص نیت نال ایک مرتبہ میری ذات تے درود پڑھے, اللہ تعالیٰ اس بندے تے 10 رحمتاں نازل کر دے نے, او دے 10 درجات بلند کر دیتے جاندے نے, 10 اندے گناہ معاف کر دیتے جاندے نے, اور 10 نیکیاں دے نام اعمال وچ لکھ دتیاں جاندیاں نے. درود پڑھیا کر, چلدا پھردا پڑھیا کر, اٹھدا بہندا پڑھیا کر, صبح شام پڑھیا کر. درود دے بڑے فائدے نے. اوے درود پڑھن نال ویریا اللہ تیرے گناہ بھی معاف کر چھڈے گا, اللہ تیرے دکھ بھی مکا چھڈے گا. ورنہ ساک بربانی صاحب فضا اللہ تانوں دس رہے سن تواڈے دکھاں دا علاج درود بڑا سونا ہے. درود پڑھیا کر, دکھ سارے دور ہو جان گے. آقا تے درود تے سلام پڑھیے ہر ویلے, ہر صبح شام پڑھیے. گواریو سرگودے آلیو دسنا جے گھر جا کے محلے آلیانو اسی کہندے سی یہ پڑھ دے کوئی نہیں, راتی مولوی کہندا سی پڑھیے درود, پڑھیے نبی پاک دی ذات تے درود. میں تانوں نعتاں بہتیاں تاں سنا رہا. اے میرے کھبے پاسے قاری عبد الماجد صاحب بیٹھے نے, بھائی بیٹھے نے, انہاں نے مینوں پتا بھی مینوں 1.5 گھنٹے تقریر تو بعد بھی آخنا اے بھی سناؤ تو میں کہ میں وچ ہی پڑھی جاواں. بعد وچ نا جی اگلے دن انہاں کول بیان کیتا ہے ایتھے قریب ہی مسجد دے وچ, تے میں کوئی 1.5 پونے 2 گھنٹے تقریر کرائی تے بعد وچ آدھا گھنٹہ نعتاں بھی پڑھائیاں. میں کہ اج یہ کام نہیں ہونا پائی, اج وچوں ہی پڑھیاں جانیاں. توجہ ہے نا. آقا تے درود تے سلام پڑھیے ہر ویلے, ہر صبح شام پڑھیے. پڑھیا درود تے بلاواں ٹل گئیاں, کملی والا آیا تے بہاراں مل گئیاں. کملی والا آیا تے سون والے پائی ایتھے بڑا سونا ہو گیا, ہن اے تو چھیڑی نہ تینوں قسم ہی ایتھے رہن دے. آقا تے درود تے سلام پڑھیے ہر ویلے, ہر صبح شام پڑھیے. پڑھیا درود تے بلاواں ٹل گئیاں,
کملی والا آیا تے بہاراں مل گئیاں مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں یاد کر ویلا اس یارے غار دا گود سی صدیق دیتے مکھ سرکار دا گود سی صدیق دیتے مکھ سرکار دا راج کے دیدار لئیے تھاما مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں نبی پاک دے نام سن کے درود پڑھنا ہے درود اور ضرور پڑھنا ہے توجہ کرے آج اس نام دا ادب کرنا ہے قربان جاما صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین اس نام دا کتنا ادب کریا کر دے اس نام دا کتنا احترام کریا کر دے حدیث سماعت کرے آج اللہ اکبر صلح حدیبیہ دا مقام ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم مشرکین مکہ دینار میرے پیغمبر نے معاہدہ طے کیتا ہے معاہدہ اللہ اکبر معاہدہ ہو گیا گلاں طے ہو گئیاں آقا فرماندے نے علی جی سنیا محبوبہ آقا فرماندے نے علی سنیا قلم لے لے اے جڑا معاہدہ ساڈا تحریر ہویا ہے اینو ذرا تجرا جڑا معاہدہ طے ہویا ہے اینو ذرا تحریر کر دینا سنیا جی سنیا دسو لکھی کی لکھنا ہے فرمایا لکھ بسم اللہ الرحمن الرحیم اللہ دے نام نال آغاز کر لکھ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے علی پاک نے میرے نبی دا نام لکھ دیتا تے مشرکین مکہ دا سفیر بول پیا کہنے لگا جی کی لکھ رہے ہو کہنے لگے جڑا معاہدہ ہویا او لکھ رہے ہیں کہندے نہیں ساڈا کوئی معاہدہ نہیں تواڈے نال ساڈی کوئی تحریر نہیں تواڈے نال ہن کی ہویا یارو تواڈے نال گلاں تے ساریاں تے ہویاں اور منیاں وی اسی ساڈیاں ساریاں تواڈیاں نے تے لہذا ہن کا دا اختلاف ہے کہندے جی اختلاف اس گل دا ہے باقی ساریاں گلاں ٹھیک نے اے جڑا تسی لفظ لکھیا ہے رسول اللہ اے اسی مندے کوئی نہیں تانوں اللہ دا رسول اگر لکھنا جے صلح کرنی جے پھر محمد بن عبداللہ لکھو صلی اللہ علیہ وسلم اگر تسی رسول اللہ لکھیا پھر اسی کوئی نہیں صلح کرنی اللہ اکبر توجہ کریا جے غور کریا جے ایتھے اس بندے نے ایک گل کی مشرکین مکہ دے سفیر نے تانوں میں سنانا چاہنا شاید تہاڈے سینے چتر جائے فقیر دی بات او کہن لگا جی اسی کوئی نہیں صلح کرنی کیونکہ اسی تانوں رسول مندے کوئی نہیں اگر تانوں رسول ہی مان لئیے پھر اسی کون ہونے ہیں تہاڈیاں گلاں دا انکار کرن والے اگر تانوں رسول مان لئیے پھر اسی کون ہونے ہیں تہاڈی مخالفت کرن والے جے تانوں رسول ہی مان لیا پھر تے سانوں تہاڈیاں ساریاں مننیاں پینیاں نے تہاڈی تابعداری کرنی پینی ہے تہاڈی فرما برداری کرنی پینی ہے سرگودے دے باسیا اے تسی جننے میرے سامنے بیٹھے جے یار اسی خاندانی مسلمان ہاں اسی جدی پشتی مسلمان ہاں 50 سال 60 سال 70 سال 30 سال دی عمر پائی بیٹھے ہاں تے شروع تو کلمہ پڑھدے آنے ہاں رسول اللہ نو پڑھدے بھی آنے ہاں تے مندے بھی آنے ہاں ایمانداری نال دس ہوئے اللہ دے بندے کافر پتہ ہے کی کہہ رہے ہیں کہندا جی تانوں رسول اللہ مان لیا تے پھر تے تواڈیاں ساریاں مننیاں پینیاں نے اوے سونیا اسی کلمہ بھی پڑھی جانے ہاں تے اللہ دے نبی دی گل ایک بھی نہیں مندے کلمہ بھی پڑھی جانے ہاں محبوب دا کہنا نہیں مندے کلمہ بھی پڑھنے ہاں تے چوریاں بھی کرنے ہاں کلمہ بھی پڑھنے ہاں ڈکیٹیاں بھی کرنے ہاں کلمہ بھی پڑھنے ہاں تے ساڈیاں بہو بیٹیاں پردہ بھی کوئی نہیں کردیاں کلمہ بھی پڑھنے ہاں تے نماز ایک بھی نہیں پڑھدے کلمہ بھی پڑھنے ہاں تے ناپ تولے چ کمی نہیں کرنے ہاں کلمہ بھی پڑھنے ہاں تے اپنے رشتہ داراں نال اس نے سلوک بھی نہیں کردے کلمہ بھی پڑھنے ہاں تے ماں باپ نو مندا بھی بولنے ہاں کلمہ بھی پڑھنے ہاں تے اپنیاں بیٹیاں دے حق بھی مار جانے ہاں کلمہ بھی پڑھنے ہاں تے اپنیاں بیویاں نال بدتمیزیاں بھی کرنے ہاں کلمہ بھی پڑھی جانے ہاں تے اللہ دے کرم ال رخ بھی نہیں کردے اوے کلمہ بھی پڑھی جاندے ہو تے چوریاں بھی کیتی جاندے ہو کی فائدہ کلمہ پڑھن دا کتھے یاد آئے قاری عبدالحفیظ فیصلہ آبادی رحمت اللہ علیہ اللہ دے ولی فرمایا کردے سن اے سونےو جدا کلمہ پڑھیندا اے او دے آنکھیں بھی لگیندا اے جدا کلمہ پڑھیندا اے او دا کہنا بھی تے منیندا اے کافر اس بات نو جاندا اے مشرک دی سمجھ وچ گل آ گئی اے کلمہ پڑھ لیا تو رسول اللہ مان لیا تے تہاڈیاں ساریاں مننیاں پینیاں نے اے ویریا تو تے کلمہ پڑھن والا میں تے کلمہ پڑھن والا خاندانی مسلمان
مسلمان اسی نبی پاک دیاں کنیاں کمنیاں اج رات نو جا کے سونا ہی تے بستر تے لیٹنا ہی اس چیز نو جا کے سوچی یار ذرا اسی کلمہ پڑھنے تے نبی پاک دی کنی کتابیں داری کرنے اللہ اکبر کوئی فائدہ نہیں ہونا کلمہ پڑھن دا اگر نبی پاک دا کہنا ہی نہ منیا اللہ دے رسول دے آنکھیں ہی نہ لگے لہذا میرے نبی دے فرما بردار بن جو میرے نبی دے اطاعت گزار بنو نا توجہ کریا جے غور کریا جے اگلی گل تے سمجھن والی آقا فرماندے نے یار کی گل کی اختلاف کہنے لگا جی رسول اللہ مٹا دیو بن عبداللہ لکھ دیو تے ساڈی صلح ہائے میرا پیغمبر کتنا صلح پسند ہے میرا نبی کڈا خیر خواہ میرا نبی کتنا اتفاق و اطاعت نو فروغ دیندا ہے ایتھے جناب اسی تے نکی نکی گل دیاں لڑائیاں پائیاں ہویاں نے تے جناب زندگیاں گزاری بیٹھے ہاں سکے بھراواں دے جنازے وچ لوگ نہیں جاندے اللہ اکبر اج تے کسے مولوی صاحب دے نال چار القاب نہ لکھے جاون تے مولوی جی ناراض ہو کے ٹر پیندے نے کسے چودھری کسے وڈیرے نو تورے نہ لائے جاون تے چودھری جی روس جاندے نے اللہ اکبر مگر سونیا میرا نبی امام الانبیاء ہے پوری کائنات دا سردار ہے میرا پیغمبر میرے نبی فرماندے نے علی سونیا گل سننا جی سونیا محبوبہ فرمایا علی یار میں اللہ دا سچا نبی ہاں اے منن میں پھر بھی اللہ دا رسول اے نہ منن میں پھر بھی اللہ دا رسول فرق کوئی نہیں پینا چل یار جی انی گل وچ صلح کر دینے تے تو مٹا دے رسول اللہ ساڈی صلح ہو جائے گی مکے والیاں نال چل مٹا دے رسول اللہ تے ساڈا جناب تسبیح ہو جائے گا مکے والیاں دے نال میرا نبی کتنا صلح پسند ہے کتنا خیر خواہ تے میرے علی نے گل سنی نا تے میرے علی دی اکھاں برس پیاں حضرت علی فرماندے نے سونیا علی دے ہتھاں چ اتنی طاقت نہیں ہے کہ تواڈے نام تے سیاہی پھیر جاوے میرے ہتھاں چ اتنی ہمت نہیں ہے میں تواڈا نام مٹا چھڈاں اللہ اکبر سونیا حکم کرو میں بچے شہید کران نو تیار ہاں تسی آرڈر کرو میں جان دا نذرانہ پیش کرن نو تیار ہاں پر اللہ دے نبی جی میں تواڈے نام تے سیاہی نہیں پھیر سکدا اینی ہمت نہیں میرے ہتھاں اندر اوے سونیا عام بندے دی گل نہیں کر رہا میں شیر خدا دی گل پیا کردا جے عام بندے دی گل نہیں میں فاتح خیبر دی گل پیا کرنا عام بندے دی گل نہیں میں حیدر قرار دی گل پیا کرنا میں نبی پاک دے دماغ دی گل پیا کرنا میرے علی فرماندے نے سونیا میرے ہتھاں چ اتنی طاقت نہیں میں تواڈے نام تے سیاہی پھیر جاواں میرے نبی دے صحابی اور میرے نبی دے دماغ دے ہتھاں اندر اتنی طاقت نہیں ہے بڑی معذرت نال سرگودے والیو بڑی معذرت نال دل نہیں دکھانا چاہندا پر دل دا درد سامنے رکھنا چاہنا ویکھیا نہیں 12 ربیع الاول والے دیاڑے لوکاں نے جشن دے اندر ایڈے وڈے وڈے کیک بنائے اوتے کلمہ لکھیا میرے نبی دا نام لکھیا تے مولویاں چھریاں نال کٹ کے کھا لیا او کیک میرے نبی دا نام کٹ کے کھا گئے لوگ میرے نبی دے نام تے چھریاں چلدیاں رہیاں زمین کیوں نہ پھٹ گئی آسمان کیوں نہ ڈگ پیا قیامت کیوں نہ برپا ہو گئی اوئے میرے نبی دے نام تے سیاہی پھیرنا میرے علی دے ہتھاں چ اینی جرت نہیں ہے اج جرت لوکاں چ نہیں آئی جے کہ ایک تے میرے نبی دا نام لکھ کے چھریاں چلائیاں گئیاں کہ ایک تے میرے نبی دا نام لکھ کے انہوں کٹ کٹ کے ٹکڑے تقسیم کر دیتا گیا اوئے ویریا کیا میرے نبی دی شان ہے کیا میرے نبی دی عزت ہے نہیں میرے نبی دے نام دی توہین ہے بے ادبی ہے میرے پاک پیغمبر دے نام دی صحابہ سیاہی پھیرنا گوارا نہ کرن حکم ہی کملی والا آپ پیا دیندا ہوے ایڈا ادب میرے نبی دے نام دا تے تو جشن دے نام تے نبی پاک دے نام تے چھریاں چلائی جائیں چل چنگی نہیں ہوئے سونیا گل چنگی نہیں اللہ اکبر دل کے ببولے جل اٹھے سینے کے داغ سے اس گھر کو آگ لگی گھر کے چراغ سے جے آپ ہی کرن لگ پے اللہ اکبر ویکھیا نہیں جے 12 ربیع الاول والے دیاڑے تواڈے محلے اندر تواڈے شہر دے ہر کونے تے نبی پاک دا روضہ بنایا گیا سی گنبد خضرا بنایا گیا سی مینوں دسو 13 تاریخ نو کدھر گیا سی مینوں دسو اگلے دنوں تے کیوں نہیں نظر آیا پتہ لگیا پتہ کرا کتے گیا رات بنایا سی بڑے شوق نال پھر ادھی رات نو ٹایا سی ٹھڈے مار کے اونوں گرا دتا گیا سی سٹ دتا گیا ندی نالیاں وچ روڑاں تے جناب سڑکاں تے بازاراں تے گلیاں چوں دی مٹی بہا دتی گئی اے اللہ والیا مینوں ایمانداری نال دسنا اگر کوئی ناروے دا کتا کوئی ڈنمارک دا کمینہ اٹھے اور ویڈیو بناوے نبی پاک دا روضہ بناوے اور لوکاں نوں آکھے میں حضور دا روضہ پیا بنانا تے پھر ویڈیو بنا کے تیرے سامنے ٹور چھڈے اس روزے نوں ٹھڈے مار کے توڑ چھڈے تے ندی نالی
گلیاں چ بہا چھڈے ہو دی مٹی نو کی کرو گے تسی تے جا کے مین جناب چوک اپنے جناب شہر دا مین بازار اور مین تسی جناب روڈ جا کے بنا کر دینا ہے کہنا ہے حکومت والے ہو توڑو تعلق ناروے والے نال توڑو تعلق انہاں ڈنمارک والے دے نال ساڈے نبی دا روضہ بنا کے توڑیا تے کیویں توڑیا ہن دس مینوں سرگو دیاڑیا میں کیندا گربان پکڑا ہن مینوں دس میں کینوں جناب نبی پاک دا گستاخ آکھاں ہن مینوں دس میں کدے تے کیس کراں او تو ایمانی غیرت بڑی جوش چاندی ہے تے جدوں تیرے بازار وچ نبی پاک دا روضہ بنا کے توڑیا گیا او تو ایمانی غیرتاں کتھے گئیاں جدوں میرے نبی دے نام تے چھریاں چلیاں او تو ایمانی غیرتاں کتھے گئیاں میرے موبائل وچ جدی بھی تصویر موجود ہے ایک گندی نالی گزر رہی ہے تے اون دے اوتے نبی پاک دا روضہ بنا دتا گیا ہے میں اس مسئلے چ نہیں جانا چاہتا بحث اندر کہ حضور دا جشن منانا ہے کہ نہیں منانا اینوں سحر تے رکھو میرے ویریا مگر مینوں 10 گندیاں نالیاں تے نبی دا روضہ بنا کے توڑ کے سٹنا ایک کیسا عمل ہے اللہ فرماتے ہیں یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی اللہ فرماتے ہیں ایمان والےو میرے نبی دی بے ادبی نہ کر بیٹھے اجے اگر میرے نبی دا ادب نہ کیتا میرے نبی دی توہین کیتی ان تحبط اعمالکم میں تہاڈیاں ساریاں نیکیاں نو ردی والی ٹوکری چ سٹ دیاں گا نہیں چاہیے ایسے بندے دی نیکی سانو جدے دل وچ میرے نبی دا ادب موجود نہ ہوئے میرے نبی دے نام دی قدر موجود نہ ہوئے اللہ اکبر نالے دس ہوئے ویریا میرے پیغمبر فرماندے نے اللہ لعنت ہوئے یہود و نصارا تے جنہاں اپنے نبیاں دیاں قبراں نو عبادت گاہ بنایا سجدہ گاہ بنایا عبادت گاہ بنایا اللہ اکبر اللہ لعنت ہوئے اوے میری امت دے لوگوں میری قبر نو عبادت گاہ نہ بنایا جے اللہ میری قبر نو عبادت گاہ نہ بنن دیویں اوے اللہ دیا بندیا مینوں انصاف نال جواب پوچھنا اپنے محلے دے مولوی نو جا کے اے جڑا چوک وچ روضہ بنایا کیڑی نیت نال بنایا میرا نبی لعنتاں بھیجے یہود و نصارا تے تسی آپ بنا کے تے محب رسول بن جاؤ تسی آپ بنا کے عاشق رسول بن جاؤ نا ویریا دو رنگیاں نہ کریا کر اللہ اکبر دو رنگی چھوڑ دے یک رنگ ہو جا یا سراسر موم ہو جا یا سراسر سنگ ہو جا اور پھر او دے تے بھی کمال دی گل ہے وے پھر جدوں اٹھے گا کہے گا بھابی بڑے گستاخ نے اے بڑے بے ادب ہوندے نے بڑے گستاخ ہوندے بھائیو گل عدل دی اللہ دی قسم ہے میری جماعت میرے مسلک دی کسی تنظیم نے حضور دا روزہ بنا کے کتے نہیں توڑیا اسی محبوب دے نام تے کدی چھری نہیں اس تو پہلا موت نہ آ جائے پیغمبر دا روزہ بنا کے توڑ چھڑیے حضور دے نام تے چھریاں چلائیے مر جائیے اس دن دیان تو پہلا جی اگر ساڑھی زندگی چلی ایسا دن اللہ اکبر ادب کرنا ہے میرے نبی دے نام دا حیا کرنا ہے قربان جاواں میرے علی رضی علی جی تواڈی جُتی سر دا تاج بناواں میرے نبی دا کنا ادب کردے سن اللہ اکبر ایتھے جڑا آندا ہے علی علی کردا رہندا ہے اونوں وی میرے نبی دے نام دا ادب کوئی نہیں اے میرے علی نو مننا ہے میرے علی دے نام دے قصیدے پڑھنا ہے تے نعرے مارنا ہے میرے علی دی سیرت کون اپنائے گا میرے علی دا عقیدہ کون اپنائے گا اللہ اکبر مینوں پیارے جناب علی نال میرے علی نبی پاک دے نام تے سیاہی پھیرنا گوارا نہیں کیتا اللہ دی توفیق و رحمت نال اسی وی نبی پاک علیہ الصلوۃ والسلام دا نام سن کے ساڈے سینے ٹھر جاندے نے اللہ اکبر ایمان وچ بہار آ جاندی ہے ادب کریا کر چلو ایتھے اس غلط فہمی دا وی ازالہ کریے اخی علی پاک نو وی نہیں مندے اللہ اکبر مننا میرے رب دا کام ہے تانوں منا چھڈے میں بس محبت دا اظہار کرنا غلط فہمیاں دور کرنے والا اللہ اکبر علی سونے پہ کردا اور نالے فاتح خیبر دا جگ سارا جاندا اے وہابی نوکر ہے دردا جگ سارا جاندا اے وہابی نوکر ہے دردا کیوں دور رہنا ہے اور نہیں کول میرے بہنا ہے اس لئی چن مکھنا تو برا مینوں کہنا ہے آ مکدی مکا دیواں نالے ٹک یا جلا دیواں
جتی سونے ہے دردی ہے تاج میرے سردا جتی سونے ہے دردی ہے تاج میرے سردا میرے پیغمبر دے نام دا ادب کرنا ہے احترام کرنا ہے آقا فرماندے نے انا محمد صلی اللہ علیہ وسلم انا احمد صلی اللہ علیہ وسلم فرمایا ایک نام میرا احمد ہے احمد احمد بھی بڑا پیارا ہے میرے نبی دا نام احمد دا ذکر بھی قرآن پاک وچ موجود ہے اللہ فرماندے نے وَمُبَشِّرًا بِرَسُولٍ یَأْتِی مِن بَعْدِہ اسْمُهُ احمد فرمایا دنیا کائنات دے لوگو حضرت عیسیٰ علیہ السلام اپنی قوم نو مخاطب ہو کے درس دیندے پہنے درس بشارت دے رہے ہیں فرمایا میں تنوں ایک خوشخبری سناواں میرے بعد ایک نبی آن والا ہے جدا نام احمد ہوئے گا احمد صلی اللہ علیہ وسلم میں آغاز دے دسیا حضور دے دو ذاتی نام نے بعد روایات چاند ہے زمین تے میرے نبی دا نام محمد ہے صلی اللہ علیہ وسلم اور آسمان تے میرے نبی دا نام احمد ہے اے بھی بڑا پیارا نام ہے میرے نبی دا اے دا معنی پتہ ہے کیے اللہ دیاں سناواں بیان کرنے والا اللہ دی تعریف بیان کرنے والا اللہ دی کبریائی بیان کرنے والا تے میں قربان جاواں اوے سرگو دے والے ہو جس نبی دا کلمہ پڑھیا جے میرے نبی دی زبان ہر ویلے اللہ دے ذکر نال ہی تر رہندی سی اٹھدیاں بیندیاں چلدیاں پھردیاں اللہ دا ذکر ہی کردے رہندے نبی پاک علیہ السلام بیدار ہوندے نہ بیدار ہوندے نیند تو جاگے آقا فرماندے الحمدللہ الذی آیانا بعدما اماتنا والیہ النشور اللہ سونیا تیرا لاکھ وار شکر ہے موت دی نیند ستے نو دوبارہ زندگی دے چھڑیے اللہ تیرا شکریہ جتی پہن دے بسم اللہ واش روم جان دے بسم اللہ نماز تعریفہ اللہ دیاں حضرات محترم گلیاں بدارے نکل دے السلام علیکم اللہ اکبر لوگاں نو واز و نصیحت اللہ دی کبریائی اللہ دی وحدانیت دا پیغام رات سون لگ دے اللہ اکبر اللہم باسمک اموت واحیا اللہ دے نام نالی آغاز ہے اللہ دے نام نالی رات قیام ہوندہ پیائے توجہ کرے آجے اللہ دی تعریف بیان کرنے والا میرا پیغمبر اللہ دی سنہ بیان محمد دا مانیے جدی سارا جاگ تعریف کرے صلی اللہ علیہ وسلم تے احمد دا مانیے جڑا سارے جاگ نالوں ود کے رب دی تعریف کرے احمد بن کے آئے اگے آقا فرمان دے وان الماہی ایک میرا نام ماہی ہے ماہی اے ساڑھے آڑا ٹولا ماہیا نہیں اے اللہ دا ماہی ہے اے اپنے آڑا نہیں اے اللہ دا ماہی ماہی دا معنی بڑا سونا ہے محبوب پیغمبر نے خود معنی ارشاد فرمایا آقا فرماندے نے الذی یمحو اللہ بی الکفر فرمایا دنیا کائنات دے لوگو اللہ نے مینوں ماہی بنا کے بھیجا ہے تے ماہی دا معنی ہے کفر دا خاتمہ کرنے والا کفر نو مٹھان واسطے میرے پیغمبر آئے اللہ نے میرے نبی نو گلایا ہے کفر نو مکان واسطے کفر دا خاتمہ کرنے واسطے گلایا ہے سرگو دے والیا اگر نبی پاک نال سچا پیار ہے نا تینو اگر نبی پاک نال سچی محبت ہے تینو اللہ اکبر تیرے سینے سے سچا پیار ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا تے پھر آپا نبی پاک دے آن دے مقصد نو اگے لے کے چلیے حضور دے مشن نو اپنائیے نبی پاک علیہ السلام دے منہج نو اپنائیے میرے نبی کفر مٹان واسطے آئے سن اللہ اکبر و جنیاں کفر اور کفریہ اور شرکیہ جہالتاں دا خاتمہ میرے پیغمبر نے کیتا آج تیرے معاشرے چ پھر عام ہو گئیاں نے میرے نبی نے شرک والی جہالت دا خاتمہ کیتا میرے نبی نے نفرت تے حسد تے بغض والی جہالت دا خاتمہ کیتا میرے نبی نے بے حیائی والی جہالت دا خاتمہ کیتا بیٹیاں نو زندہ دفن کرنے والی جہالت دا خاتمہ کیتا سرگودے والے ہو اے جہالتاں پھر عام ہو گئیاں تیرے جناب ملک دے ایک ایک چوک تے 2-2 کلومیٹر تے نواں حاجت روا نواں مشکل کشا آؤ خاتمہ کریے کفر دا آؤ خاتمہ کریے نہ جہالتاں دا اللہ دی توحید دا پیغام دئیے لوگاں نو شرک کو بچائیے میرے نبی دیان دا مقصد ہے اللہ دی توحید بیان کرنا اگر نبی پاک
پاک نال پیارے مکا لڑائیاں تے محبتاں پیدا کر اپنے اندر حسد چھڑ تے عقیدت رکھن والا بن جا نفرت مکا تے جناب آپس دے اندر اللہ اکبر مخالفتاں ختم کر کے اتفاق و اتحاد فدا نو قائم کرنا میرے نبی بے حیائیاں دا خاتمہ کیتا حضور نال سچا پیارے چوکے چ کھڑو کے لوکاں دیاں بیٹیاں دے انتظار نہ کریا کر حیادار بن جا یادار والحافظین فروجہم والحافظات میرے نبی دے جان والے حیادار ہوندے نے عورتاں وی تے مرد وی توجہ کریا جے غور کریا جے میرے نبی نے زندہ بیٹیاں نو درگور کرن والے جڑے سن انہاں نو بیٹی دی عزت دا درس دیتا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور فرمایا لوگوں بیٹیاں زحمت نہیں بیٹیاں رب دی رحمت بن کے آئیاں نے بیٹیاں نال پیار کریا کرو میرے نبی اس جہالت دا خاتمہ کیتا او بیٹیاں نو زندہ دفن کرنے والے بیٹیاں دے محافظ بن گئے پر او جہالت لوٹ آئی ویکھیا نہیں پچھلے دنوں دے اندر میاں والی دے ایک خبیث نے اپنی 7 دن دی بیٹی دی چھاتی وچ 5 گولیاں ماریاں کراچی دے ایک لعین نے اپنی بیٹی دا گلا چھری نال کٹ دیتا سندھ دے ایک بے ایمان نے اپنی بیوی تے جناب چھریاں مار کے قتل کیتا تو بیٹی جمی تے کیوں جمی اج وی بیٹیاں نال ظلم پہ ہوندے نے او مشرکین مکہ اپنیاں بیٹیاں نو کم از کم مٹی چ نپ دیندے سن تیرے پاکستانی لاہور دے گٹراں چ سٹ دیندے نے تیرے پاکستانی گندے کوڑے والے ٹھیر تے بیٹیاں سٹ دیندے نے راوی دریا چ سٹ دیندے نے اللہ اکبر سونیا اسی وی اج نمازی لوگ وی تیاں دے حق ادا نہیں کردے بیٹیاں نو انہاں دا حصہ نہیں دیندے اگر نبی پاک نال سچا پیار ہے پھر مکائے نہ جہالتاں نو الذی اللہ بالکفر ماہی آ گیا ہے معافی دنیا دے اندر کفر مٹان واسطے آیا ہے دکھ ونڈان واسطے آیا لوگ اگر توجہ کرو نا میں تواڈے سینے ٹھارا ایک نواں کلام سنا کے اللہ اکبر اوے سونا جگ تے شاہ آیا سونا جگ تے شاہ آیا ونڈن دکھیاں دے غم آیا شور کٹایا جے تھوڑا جا شور کٹایا جے سونا جگ تے شاہ آیا ونڈن دکھیاں دے غم آیا میری پوری تقریر جڑا جے تک نہیں بولیا او دے بولن دا ٹائم آ گیا ہے ہن نے بولنا جے پیار نال میں نہیں تانوں کہنا اونچی بولو تے پھر بولو تے ایڈوانس بولو ہن آپے بولن گے قاری شہباز صاحب بندے آپے بولن گے سبحان اللہ جملہ بڑا کمال دا ہے کوئی عبداللہ دا چین چمے کوئی زلف چمے کوئی نین چمے کوئی عبداللہ دا چین چمے کوئی زلف چمے کوئی نین چمے او کوئی زلف چمے کوئی نین چمے کرنٹ لگن والا توانو کوئی زلف چمے کوئی نین چمے چمن جبریل قدم آیا چمن جبریل قدم آیا ونڈن دکھیاں دے غم آیا زندہ قبراں وچ پیندیاں سی آقا آئے بیٹیاں کہندیاں سی زندہ قبراں وچ پیندیاں سی آقا آئے بیٹیاں کہندیاں سی آقا آئے بیٹیاں کہندیاں سی کی کہندیاں سی تیرا آونا ساڈے کم آیا تیرا آونا ساڈے کم آیا ونڈن دکھیاں دے غم آیا جملہ بڑا پیار والا جے تسی بڑا سنے ہونا ہے فلاں علاقے دا ایک چودھری ہے 20 پنڈ ہوندی رعایا ہے ایک چودھری ہوندی 100 پنڈ رعایا ایک نواب میں تانوں بخاواں ایک سردار دا تعارف میں تانوں کراں اے دی رعایا چیک کریا جے ذرا جگ تے سردار او آیا اے جدی کل کائنات رعایا اے جگ تے
سردار او آیا ہے جدی کل کائنات رعایا ہے اور جدی کل کائنات رعایا ہے امت دا بن حاکم آیا امت دا بن حاکم آیا ونڈن دکھیاں دے غم آیا ماہی آیا ماہی دنیا اندر آگے آگے آقا فرما دینے وانا الحاشر ایک میرا نام حاشر ہے حاشر دا معنی کیے الذی یحشر الناس علی قدمیہ محبوب فرما دینے میرا نام حاشر ہے اللہ پوری کائنات دے لوگانوں میرے قدمہ تے جمع کر چھڑے گا جمع تسی تھاکتے نہیں گئے اکے بھی نہیں اللہ میں اتھے پڑھا گیا تو یہ اس رات دے جو بھی سرگودی جمعہ پڑھا لیے میں واپس جانا اللہ یوسف کہنا تو انہوں دیسی مرغا کھوایا تے مولویاں دا دیسی مرغا انی کی دیر ہی کام کرتا ہے جنی کی دیر چالے توجہ کرو ماشاءاللہ اللہ انہوں نے جزائے خیر دے علماء دی خدمت کرنے والے لوگوں اللہ تعالیٰ بڑا نواز دے جے میں تو بڑا فقیر جا بندہ لیکن جڑے علماء نے جیت جماعت انہوں نے خدمتاں کریا کرو علماء تے جڑا خرچ کرے اللہ انہوں بھوکھا نہیں جے مرن دیتا میں بڑے بڑے ایسے کریں چکے ہیں اللہ نے بڑا نوازیا ہے تے جدوں پوچھیا ہے مولانا حضرت حاجی صاحب راز کیے کہیں نے اللہ دی رحمت نال دادے پردادے تو لے کے اسی علماء دے خادم رہے ہیں علماء آندے سن ایتھے بے کے یہ بھی دس رہے سن ماشاءاللہ حافظ محمد سعید صاحب حافظہ اللہ امیر حمزہ صاحب جتنے جماعت دے مرکزی جمعیت اہل حدیث یوتھ فورس دے جناب جماعت الدہ جتنے علماء نے سارے ماشاءاللہ آندے نے اللہ تعالیٰ سانو موقع دیندہ ہے تے یقین کرو اللہ نے نوازے ہے اللہ کو دعا اللہ ہور نوازے دعا کرو اللہ اس بھائی نو نیک سالے بیٹے عطا کرے جنہوں اللہ نے انہوں پتر دیتا نا مدنی پھیرا آ جائے گا انشاءاللہ تو یہ دعا تو کرو یار کرو گے نا دعا ضرور گال سنے آنجے توجہ نال نبی پاک علیہ السلام فرمان دینے وانا الحاشر میں حاشر بن کے آیا اللہ دی یحشر الناس علی قدمیہ فرمایا میں حاشرہ اللہ دا وعدہ ہے دنیا نو میرے قدمہ تے جمع کر دیتا جائے گا ایدیاں دو صورتاں توڑے سامنے رکھنا دو صورتاں پہلی صورت پتہ ہے کہ یہ اللہ اکبر نبی پاک دی آمد دے بعد اور جتنے قیامت تک لوگ آنے نے اللہ اکبر حضرات محترم جڑا بندہ میرے نبی دے قدمہ پیچھے قدم رکھدا زندگی گزارے او کامیاب ہے باقی سارے ناکام نے اللہ نے دنیا نو میرے نبی دے قدمہ تے جمع کر دیتا ہے جن نے میرے نبی دی پیروی کی تھی وہ کامیاب ہوئے گا اے مسئلہ چھوٹا جیا مسئلہ نہیں بڑا بڑا مسئلہ جے اللہ دے قرآن دے وچوں ثابت کرا میں تواڈے سامنے اللہ فرما دینے وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ اللہ نے عالم ارواح دے اندر نبیاں دی روحاں کو ایک وعدہ لیا اللہ فرماندے نے انبیاء دی جماعت میں تنو نبوت دینی ہے رسالت دینی ہے دنیا اندر کتاب و حکمت دیاں گا مگر وعدہ کرو نا جدوں تہاڈی نبوت دا سکہ چلدا ہوے تے میرا آخری نبی آ جائے میرا کملی والا آ جائے پھر تسی اپنیاں نبوتاں نہیں چلانیاں اپنیاں شریعت آلیاں کتاباں ٹھپ دینیاں نے تسی میرے نبی دی پیروی کرنی ہے میرے نبی دی نصرت کرنی اوے اے مسئلہ ایڈا بڑا مسئلہ ہے سونیاں اللہ نبیاں نو کہہ رہے نے میرا نبی آخری آ جائے تہاڈیاں شریعتاں جڑیاں نے منسوخ ہو جان گیاں تہاڈیاں کتاباں ختم ہو جان گیاں تہاڈیاں شریعتاں نبوتاں مک جان گیاں تسی میرے نبی دی اتباع کرنی ہے اپنی امت نو میرے نبی دی اتباع دا درس دینا ہے اگر سمجھو تے سرگودے والے ہو گل بڑی بڑی سمجھن والی ہے اللہ اکبر نبی پاک دی موجودگی اندر کوئی نبی موجود ہوئے اوندا فتویٰ چل سکدا او دی اپنی کتاب تے اون دی مہارت تے اون دیاں گلاں چل سکدیاں نہیں چل نبیاں نو اللہ کہہ رہا ہے سچے نبیاں نو اللہ کہہ رہا ہے اوے تسی آپے ہی فیصلہ
کر لینا اے مجلس خاصا آمان دی جتھے نیویں پا لئی نبیاں نے کی رہ گئی گل امامان دی اللہ کرے تنوں سمجھ آ جائے مسئلے دی سمجھ آ جائے اے پیریا اگر نبی نو اجازت نہیں ہے آخری نبی دی شریعت دے بعد اپنی کتاب اپنی شریعت اپنی نبوت دا پیغام لوگاں نو دے جائے کسے مولوی نو کیویں اجازت ہے کسے مفتی نو کیویں اجازت ہے کسے امام نو کیویں اجازت ہے نہیں جی حدیث ٹھیک ہے اگرچہ چونکہ چنانچہ اگر مگر یہ اس طرح سے ہمارے مفتی صاحب یہ کہتے ہیں کی کرنا تیرے مفتی نو نبی پاک دی حدیث تیرے سامنے نہیں میرے بھائیو لہذا اپنے اعمال نہ ضائع کرو میرے نبی حاشر بن کے آئے دنیا میرے نبی دے قدماں تے جمع کر دیتی دوسرا حضرات محترم دوسرا نقطہ نو سمجھاواں کل قیامت دا دن ہوئے گا اللہ دی عدالت لگے گی نفسا نفسی دا عالم اللہ اکبر حضرات محترم سورج تانبے طرح لوگاں نو تپا رہا ہے تے لوگ چلے جان گے بابا جی آدم علیہ السلام کو بابا جی انسانیت دے بابو شفارش کرو اے حساب و کتاب شروع ہے تے بابا جی جواب دے جان گے حضرت نوح علیہ السلام بھی جواب دے جان گے حضرت ابراہیم حضرت موسیٰ حضرت عیسیٰ روح اللہ علیہ السلام سارے نبی جواب دے گئے سارے ولی جواب دے گئے کوئی کسے دا حامی کوئی نہیں اور ساری دنیا کٹھی ہو کے کتھے آ گئی میرے نبی دے قدماں تے جمع ہو گئی ساری دنیا دے لوگ آ گئے کہندے سونیا آخری امید لے کے آیا سونیا شفارش کرو اللہ حساب شروع کرے آ گئے سارے آ گئے ڈھونڈیں گے سبھی حشر میں کہ سرکار کہاں ہیں ڈھونڈیں گے سبھی حشر میں کہ سرکار کہاں ہیں سرکار پکاریں گے گناہگار کہاں ہیں میرے پیغمبر کو آ جان گے کٹے ہو کے سونے آخری امید لے کے آیا تے میرے نبی جواب دینا تے یہی تو میں دعوت دے رہا ہوں بھی جنہیں جواب دینا انہوں نے پیچھے بھجا پھرنا ہے اور جنہیں نہیں دینا او دا لڑ پھڑیے پھر سارے چھڑ جان گے سارے ولیاں دا بھی جواب ہے سارے نبیاں دا بھی جواب ہے جگہ جگہ پلہ سڑدا پھرنا ہے توں بچا لے وہ آندے نے سانو آج کوئی بچا لے میرے نبی کو دنیا کٹھی ہوئی ہے سارے نبیاں دی امتاں سونیا تسی کوئی اللہ نو گزارش کرو نا تے میرے نبی جان گے اوے اوتھے کل نبیاں جدو نہ کرنی اوتھے کل نبیاں جدو نہ کرنی بس پیر میرے نے ہاں کرنی اوتھے سب نبیاں میرے آقا نو اپنا سردار بنا لینا ہے اللہ اکبر لہذا آجا مریدان کیوں پہ جانا سردار وال چلیے سردار وال کملی والے دا لڑ پڑیے اوتھے کل نبیاں جدو نہ کرنی بس پیر میرے نیہاں کرنی اوتھے سب نبیاں میرے آقا نو اپنا سردار بنا لینا قیامت دا منظر ہے قیامت دا میدان معاشر دا منظر ہے سارے نبی کھڑے نے سارے ولی کھڑے نے سارے نبیاں دی امتاں کھڑیاں نے آ رہا ایک شہزادہ آ رہا ہے ایک سردار آ رہا ہے سردار انج کواں گل غلط نہیں ساڈا پیر آ رہا ہے شیماں دا ویر آ رہا ہے بدر منیر آ رہا ہے جگاں دا پیر آ رہا ہے چک چک اڈیاں لوکی ویکھن گے اے شان والا کون آیا ہے اے عظمت والا کون آیا ہے جد پیر میرے جھنڈا حمد والا بسم اللہ پڑھ کے اٹھا لینا ہے بسم اللہ پڑھ کے اٹھا لینا ہے تھوڑے سینے ٹھر جان کے گل سن کے دن حشر دے سجدے کر کے میرے پیر نے رب نو منا لینا ہے وہ ساڈے ورگیاں گناہگاراں نو سن گھٹ کے سینے لا لینا ہے
سونے گھٹ کے سینے لالن وان الحاشر الذی یحشر الناس علی قدمیا اگے آقا فرماندے نے وان العاقب ایک میرا نام عاقب عاقب دا معنی کیے الذی لیس بعدہ نبی فرمایا میں اللہ دا آخری نبی ہاں میرے بعد نبوت دا دروازہ بند کر دیتا گیا ہے میرے بعد کوئی اور نبی آنا نہیں آنا نبی پاک علیہ السلام دے بعد اللہ فرماندے نے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ و خاتم النبیین وتا کوئی بندہ تانوں دھوکا دے جاوے اے تواڈے قریبی علاقے دا کوئی بندہ بے ایمان تانوں دھوکا دے تے آکھے لو جی خاتم دا معنی آخری ہوندا نہیں خاتم دا معنی مہر ہوندا ہے خاتم دا معنی انگوٹھی ہوندا ہے ایویں کسے دے دھوکے چ نہیں آ جانا انہوں کہنا چوک اپنا مانا تو نکلے تو چل کان ملیٹ جائے تو نکل جا اکھے کیوں انہوں کہندہ مانا میرے نبی آپ چنگی طرح دس کے گئے سمجھا کے گئے آقا فرمان دینے انا خاتم النبیین لا نبی بعدی لا نبی بعدی میں اللہ دا آخری نبیاں تے میرے بعد کوئی نبی نہیں آئے گا حضرت عیسیٰ علیہ السلام آنگے نبی بن کے نہیں میرے نبی دے امتی بن کے آنگے محبوب فرمان دینے میں نبی آخری تسی امت آخری میرے بعد نبی کوئی نہیں توڑے بعد اور امت کوئی نہیں میرے نبی دا پیغام ہے میرے نبی دا میسج یاد کرو پھیلاؤ دنیا دے اندر نسلہ نو یاد کراؤ خود میرے نبی نے بات یہ بتا دی لا نبی بعدی لا نبی بعدی ہنجا تھیلا لہرا کے ذرا چنڈیاں بنا کے دنیا نو پیغام دے یہ ویڈیو بن رہی میں بھائی نو کہاں گئے نا لوگاں نو لے اپنے کیمرے اندر لوگاں نو پیغام دے یہ پوری دنیا والیاں نو اے ختم نبوت دے متوالے آئے بیٹھے نے اللہ اکبر تاجدار ختم نبوت دے دیوانے خود میرے نبی نے بات یہ بتا دی لا نبی بعدی لا نبی بعدی گونجی وادی وادی آپ کی منادی لا نبی بعدی لا نبی بعدی ہر زمانہ سننے یہ نوائے ہادی لا نبی بعدی لا نبی بعدی پوری تقریر دا نچوڑے نہ جملے ہیں میرے مسلک دی صداقت نہ جملے ہیں میرے مسلک دا پیغام نہ جملے ہیں اللہ اکبر توجہ کرے آجے توجہ کرے آجے اللہ اکبر تھے اصول جتنے آپ کے سخن میں نظم ہو گئے ہیں نظم ہو گئے ہیں دین کے سارے رستے آپ تک پہنچ کر ختم ہو گئے ہیں ختم ہو گئے ہیں کیوں بات حرف آخر ذات انفرادی لا نبی بعدی لا نبی بعدی گونجی وادی وادی آپ کی منادی ہر زمانہ سن لے یہ نوائے ہادی خود میرے نبی نے بات یہ بتا دی لا نبی بعدی لا نبی بعدی ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین فرمایا لوگوں میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم تو اڈے مردہ وچوں کسے دے باپ نہیں وہ اللہ دے رسول نے اور خاتم النبیین نے آخری اللہ دے پیغمبر نے اللہ کو دعا ہے جو سنیا سنایا اللہ سانو دے تے عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.